جناب ہوراں نوں ڈھیر مبارکاں کتاب دیاں، استاد اقبال بلوچ صاحب، نرگس آپا، بوٹا جی، سارے پراہنیاں دا، مہمان شاعراں دا شکر گزار ہاں، اج تہاڈے دیدار ہوئے نیں۔ اردو دے ہک دو شعر۔ تمام نفرتیں جڑ سے اکھاڑ پھینکوں گا، تمام نفرتیں جڑ سے اکھاڑ پھینکوں گا، میرا تحریک محبت کو عام کرنا ہے۔ اور اسی طرح ایک غزل کے دو اشعار کہ اک میں ہوں تیرا غم ہے تیری یاد کا سایہ، اک میں ہوں تیرا غم ہے تیری یاد کا سایہ، اب ان کے سوا کوئی عزادار نہیں ہے۔ ہر شخص ہی کرتا ہے میری سمت اشارے، کیا میرے سوا اور گناہگار نہیں ہے؟ کیا میرے سوا اور گناہگار نہیں ہے؟ اور ایک اردو غزل۔ یہ حقیقت بھی بجا کہ پرخطر ہے زندگی، یہ حقیقت بھی بجا کہ پرخطر ہے زندگی، خونِ دل پیتی ہے پھر بھی بے ثمر ہے زندگی۔ اور ظلم و استبداد کے اس دور پر آشوب میں، ظلم و استبداد کے اس دور پر آشوب میں، راحتوں آسائشوں سے بے خبر ہے زندگی۔ اور شعر دیکھیے کہ وقت کی کٹھنائیاں گھٹتی نہیں ہیں کیوں بھلا، وقت کی کٹھنائیاں گھٹتی نہیں ہیں کیوں بھلا، میں نے تو اتنا سنا تھا مختصر ہے زندگی۔ اور پنجابی حاضری کہ اکھیوں اوہلے ہون نہ دیندا، بوہا دل دا ڈھون نہ دیندا۔ اکھیوں اوہلے ہون نہ دیندا، بوہا دل دا ڈھون نہ دیندا۔ عابد میرے وس جے ہوندا، جھلیا تینوں رون نہ دیندا، جھلیا تینوں رون نہ دیندا۔ اور ایسے طرح ہور شعر ویکھو کہ توں ایں میرے ہان دی بلیے، ساری دنیا جان دی بلیے۔ توں ایں میرے ہان دی بلیے، ساری دنیا جان دی بلیے، تینوں نال لجاواں گا بس دیر اے میرے آن دی بلیے، دیر اے میرے آن دی بلیے۔ اور ایسے طرح اک ماں بولی دے حوالے نال کہ بہہ کے سن لو کول پنجابی دے، کھنڈ توں مٹھڑے بول پنجابی دے۔ بہہ کے سن لو کول پنجابی دے، کھنڈ توں مٹھڑے بول پنجابی دے۔ اک عابد نہیں سارا جگ ایہہ کہندا، وجدے رہن گے ڈھول پنجابی دے، وجدے رہن گے ڈھول پنجابی دے۔ اور آخری شعر تے اجازت کہ بوہے اولے لک کے ویکھے، تھوڑا جنا جھک کے ویکھے۔ رب نواز صاحب، بوہے اولے لک کے ویکھے، تھوڑا جنا جھک کے ویکھے، غم دنیا دے بھل جاندے نیں، اوہ جے کدھرے رک کے ویکھے، اوہ جے کدھرے رک کے ویکھے۔ بہت شکریہ۔